میرا سامنے رحمت دے کہ رب دی رحمت کمال دے دے رب دی رحمت کمال دے دے دی دعا کرو اللہ اپنی رحمت ساڈے تے برسا دے ساڈے تے اپنی رحمت دا نزول فرما دے اس طرح کر کے نبی علیہ السلام نے بڑی پیاری مثال دی تھی رحمت دی اور کرے جے توجہ فرمایا جے نبی علیہ السلام اس طرح کر کے کہتیاں دے کول کھڑے نے کہتیاں دے کول کھڑے نا ایک ماں جڑی اٹھی ہے اٹھ کے آن جا رہی ہے کہیں آن جا رہی ہے ایویں نہ بے تابی نہ جویں کوئی شے گواچ گئی ہے کوئی شے گواچ گئی اس طرح یعنی پریشانی دی عالم دے اندر کہیں آن نبی علیہ السلام نے فرمایا صحابہ دا بچہ کتھے نے محبوب جی او جے بچہ ہے ادا ماں نے بھج کے بچہ چکیا تے چھاتی نال لا لیا تے نبی علیہ السلام نے اوتے مثال دتی اور میرے بھائی یہ مثال تیرے واسطے میرے واسطے علمی ہے لمحہ فکری ہے نبی علیہ السلام